او مرضی حسین دیے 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 مرضی حسین کیڑی جاتے حسین دیے مرضی حسین دیے مرضی حسین دیے مرضی حسین کیڑی جاتے کتھے کیویں کیویں مرضی حسین دیے مرضی حسین دیے مرضی حسین دیے کنڈ تے قدم ٹکاوے اگنا نہ سر نچاوے رب دا حکم نہ آوے مرضی حسین دیے شاباش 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 اے میاری نہ کوٹلی امیر علی دا کیا بات ہے کیا بات ہے نوکران بابا جی نوکران بابا جی مرضی حسین دیے بھائی جان مرضی حسین دیے مسجد نبوی ظہر دی نماز اگے پاک رسول پیچھے صحابہ کرام نماز ہو رہی ہے امام حسین علیہ السلام اپنے گھر چوں نکلے 4 سال دا سن نے عزت زمن نے رونق چمن نے پاکیزہ بدن نے آمدن تے ارادتن نے جندے بھرا دا نام مولا حسن نے جڑا شہزادہ امن نے بولو تو صحیح نا بولو تو صحیح نا تولی یار تولی فیصلہ باد داد سویرے دے دویں کدھا ہی نہیں مہندا میں سویرے پھر آسا داد کال دے دویں تولی لفظاں نو مسجد نبوی پیچھے صحابہ کرام نماز پڑھ رہے ہیں پاک حسین ٹر دے رہے صفاں دے وچوں گزر دے رہے انجا کھاں جڑے جڑے صحابی دے لباس تے میرے مولا دا قدم آئے کوئی سلمان بنے کوئی بوزر بنے کوئی کمبر بنے کوئی مقداد چاچو جی آنکھ نانے دی کن تے سوار ہو گئے ان سارے جان دے اللہ دے نبی سجدہ لمبا کیتا بادشاہ حسین جو سوار ہوئے تے سجدہ لمبا ہو گیا لمبی تسبیح ہوئی نا تے جڑے پچھے آن وچوں او اپنے جڑے آن او چپ کر رہے انہاں کہا بھئی مصطفیٰ دا سار سجدے چھے لہذا اساں بھی رکھنا ہے جڑے نویں آئیں جڑے پریشان ہوندے ہیں اگے ہی ساڑھے تے انہاں کچھ مسلط ہو گیا وہ پریشان ہو گئے انہاں سر چک لے سجے کھبے اشارے پہ کر دینے نماز نا تے بول دے نہیں اشارے بابا جی تے آندے کیڑی گل واجب ہے تے فرض نمازے اے لمبے سجدے دا کیا لمبے سجدے دا کیا بولو تے سے لمبے سجدے دا کیا رازے گویڑ لفظ آئے گا گویڑ ویکھنا گویڑ استعمال کی میں سر چاونا لمبے سجدے دا کیا رازے ہو گل کڑی ہوئی ہاں بھائی سوچا رہے سچیندے رہ گئے گویڑ لیندے سوچا رہے سچیندے رہ گئے گویڑ لیندے سوچا رہے سچیندے رہ گئے گویڑ لیندے جو نہیں سر چہندہ انہ تک کے سر جو چاہے سجدے چ مصطفیٰ ہے رکیا کھڑا خدا ہے مرضی حسین دی کیا بات بہت پیاری داد ہے بہت خوبصورت سماعت ہے میں راضی ہوں سارے جس شیر واسطے میں یہ قصیدہ شروع کیتا عید نہیں ہے دو میں شہزادے مدینے دے بازار وچ لوگاں دے بچیاں دے بھڑکیلے لباس نویاں سواریاں سوڑیاں سواریاں شہزادے جلدی نال گھر آئے اماں ساڈا لباس بی بی فرمایا توڑا لباس درزی کول پردہ وحدانیت حرکت پیدا ہوئی جبریل جی رب جلیل جتنی تیزی میں اللہ تینوں عطا کی اتنی تیزی نال جنت جادو چولے چاہاں دینا اللہ زمین تے لے جا میری کنیز دے سچی کنیز دے منہ چ نکل گئی ہے تواڈے کپڑے درزی کول یاد رکھی جڑا میری کنیز دے دروازے تے جاویں اوتھے جا کے نہ آکھی جو میں جبریل ہاں اوتھے جاؤ کے آکھی میں حسنین دا درزی ہاں ہائے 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 جبریل ٹریا ایتھے سواد والی گل ہے لطف لیا جے ہاں ٹھر جان گے حلالیاں دے چولے چاہے اے انج لے کے نہ جنت چوں انج تیزی نال نکلیا تے جناب آدم علیہ السلام نے ایتھوں باں پھڑ لی جناب آدم علیہ السلام نے ایتھوں اللہ دے نبی نے باں پھڑ لی او جبریل کدھر جی اللہ دا حکم ہے آ جنت دے کپڑے نے تے زمین تے چلے نے
اے جنت دے کپڑے سواد والی گل آئی زمین تے چلے نے جناب آدم انج ویکھ کے اچھا تے جدوں مینوں کڈیا ساجے پیچھے نہ رہو یار میرا ساتھ دیو نا جدوں مینوں میرے کپڑے تا اس ویلے لباس نہیں جا سکتا زمین تو ہن کیوں جا رہے اس ویلے جبریل آکھیا میرا مالک تو جان تیرا نبی جانے میرا مالک تو جان تیرا نبی جانے مالک فرمایا جبریل میرے نبی نو آکھ تو آدم تے او شبیرے جنت اوندی ہے جاگیرے جنت اوندی ہے جاگیرے اللہ فرمایا آدم میں دے چمن وچ ہمیں آرزی ادن وچ آدم میں دے چمن وچ ہمیں آرزی ادن وچ آدم میں دے چمن وچ ہمیں آرزی ادن وچ او تا مالک ہے زہرا جوں دی ماں ہے نت نت پیا منگاوے جہ جات چاہے پاوے مرضی حسین دی کیا بات ہے